سب تو پہلے تساں بھراواں نوں میں محمد آصف دا سلام تے اس تو بعد ہمیشہ دی طرح پنجابی دوڑے لے کے تواڈی خدمت حاضر ہاں تے اج دے دوڑے ساڈے جناب حاجی خضر ایاز گل انہاں دے دوڑے ہیں کچھ بھراواں دی فرمائش آئی تے توجہ کرو۔ پہلا دوڑا ہے کہ مینوں روندیاں روندیاں دین لاندا اے لینا جاگ کے رات نبھائے تے دھمی اٹھدیاں کئی دے وردوں دن لئی عادت چون بنائے تے جس ولنا نہیں اس کان ہمیشہ بیٹھا رہا تے نظر جمائے اے گولے خاک دے پتلے تے اعتبار دی سخت سزا ہے تے کیویں کھڑے ہوئے چمن چماتاں میں کدی ویک پیاریوں جاوا کیڈی دل دے نگر ویرانی ہے کیویں نب سیندے سمجھاوا تے تساں دارو مرض پرانی دا بے مار دی مرض مکاوا گل وس دیے بارش اکھیاں چوں اللہ واسطے یار تھماوا دوڑے تے توجہ کے رٹھے کیوں ودیو سرکار دسو دیندے کیوں تکلیفاں سہیو تے ہووے ستیاں دیر وی نائے پجدی سارے عہد وی سردے پیو تے میرے دل تو پوچھ لے سو رب دی انمول کی سمجھے شیو ہائے فجر تائیں گول دی تاں گراندی 100 ڈگری تان کے گئیو کہ تساں وقت ٹپاؤ جا بیلی ہو ڈڈو قدن کو سنگت بنائی نے میری ہر تکلیف دی غیراں تائیں دمی نار رپورٹ پڑائی نے تے گلاں کر لیں ہاں مجبور جو ہاں تواڈے شرم زبان سوائی نے بھول کوئی نہیں میریاں دشمناں دی کل گول تصویر منگائی نے اگلے دوڑے تے توجہ کے روسے روز دے چھڑ دے ٹھیک راسیں ایک دے میں سجن کدائیں رسنائیں کہ تیری سکدیاں زندگی نے ویسیں تیت خوشیاں بھی تھائیں تھائیں رچھنائیں تے ٹھڈے بغض نو مارنائے ملک دیاں تیرے سر تو یار پناہیں رسنائیں کہ گل جدن بھی رسیا یاد رکھیں اساں قبر دے ایریاں تائیں رسنائیں اگلے دوڑے تے توجہ کے اللہ خیر کرے بیمار سنیندا اے میرا دل بر پار دا واسی تے او دی جگر میرے تے سو رب دی پھٹ کر دی روز اداسی تے اونوں سیا سکون خدا دے وے بھاویں ظلم مزید ودیسی بھورا گول نو ادن نصیب ہوسی جداں خبر سکون دیا سی کہ ودا سکدا دید نو یار دیاں اللہ پاک مہاراں موڑے تے ایک وار ملائیں چا یار میرا تیرے قدر خزانے تھوڑے تے بھاویں روپ شکی شریک دا دھار لوے روے کول کوئی رشتہ جوڑے اکھیں گول دیاں انج پتھری گیاں ہن ہنجو بن کر دے روڑے آخری دوڑا توجہ دوڑے تے کہ بڑی بھیڑ تے فقط ملازہ نہیں میں غرض ضرور مٹیساں صد اوکھ مار کے ویکھ لویں سر تائیں قربانیاں دیساں تے میری اکھیاں اوڈر نہ ہوویں تیری جائز ناجائز منیساں تیری لوڑ تے جان بھی ویچنی پئی گل قسم ویچ چھڑے